السلام علیکم جی، سارے بھراواں، اناؤنسر زوار دانش دانی دی طرفوں محبتاں بھرا سلام۔ پچھلے ڈیہاں ویڈیو اپلوڈ کیتی آ کہ ویڈیو انہاں کمنٹاں دی چاونی ہے جیہڑے سچے عاشق ہوون۔ ہائے، آکھیا نا یار، اوہ چنگے ہوندن جیہڑے غریبی چ وی نال ہوون تے بختاں چ وی نال ہوون۔ اج انج ہی ہک ہور ردا تہانوں سناؤں گا۔ دو بیلیاں، آپس وچ انہاں دا بڑا پیار آ، بڑی محبت آئی، پر جب تک اس تے بخت آ، اوہ سجن اوہدے نال آ۔ جدوں اس تے بخت ڈھلیا، غریبی آئی، اوہ اس نوں چھوڑ کے ٹر گیا۔ اوہ نمانا اوہدی یاد اچ۔ ہائے، جلے سجن چھوڑ ونجن نا، حالات اے ہو ویندن، اکھاں چ نیر، پاٹیاں لیراں، سر اچ مٹیاں، کدی کس گلی چ بہنا، کدی کس گلی چ بہنا۔ شہر دے بال پاگل سمجھ کے پتھر مریندن۔ اوہدی یاد اچ نا انج کہیں چوک تے ونج کے نا بیٹھا ہوندا نا تے روندا ہوندا۔ ہن ہک شکل دے کئی چہرے ہوندن، ہزاراں شکلاں بنیاں ہوندیاں نے، ہک چہرے ہوندن۔ انج روندا بیٹھا ہوندا نا تے چوک چوں بندے گزردے پئے ہوندن، اونوں اپنے یار دی شکل دا نا ہک بندہ نظر آوندا، اس کول راہ نہیں ویندا۔ او سمجھدا تاں میرا اے اوہو سجن اے۔ ہائے، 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 ہائے۔ اٹھ کے بھج پوندا۔ ہن انجان بندے نوں جے بندہ بلائے، اگوں حالت ملنگانہ ہووے، لازمی گل اے، اس جھڑک ہی دینی۔ او ویندا، اس دے موڈھے تے ہتھ رکھدا، یار میری گل سن۔ او جیویں پچھاں ویہدا، اونوں جھڑک دے کے آہدا، خیر ای، میں کیوں بلائے؟ اوئے حال وئے، ایتھے کے پیا دس۔ راہگیر سنج آپ نہیں ہو سکیا، تین بھل کے یار بلایا۔ تیرے ورگا ہا، تیری شکل دا ہا، میں جس انسان روایا۔ میں معافی منگنا، میتھوں غلطی ہوئی، تیرا قیمتی وقت ونجایا۔ ہک مخلص سجن حیات دا ہا، جس اس حد تک اپڑایا۔